پاسے بھرپور تاڑیاں۔ انجم سرویا، ساڈی پنجابی زبان تحریک، پنجابی ورثہ پاکستان، ایہناں دی دستار بندی کر رہی اے، ایہناں دی پگ بنھوائی کر رہی اے۔ تے میں ملک مجاہد حسین کھوکھر، زیبی ہنجرا، مدثر اقبال بٹ، افضل ساحر، ساریاں نوں ایہہ درخواست کرنا کہ اسیں انجم سرویا دی ایہہ جیہڑی پگ بنھوائی کریے، بھرپور تاڑیاں دے وچ۔ زیبی ہنجرا آ جے تے ساڈے سامنے جیہنوں اساں بنایا اے، ملک مجاہد حسین کھوکھر۔ ایہناں عمرے تے جانا سی۔ اوہناں کہیا جی اسیں تہاڈا پروگرام خراب نہیں کرنا، سانوں اوس در تے جانا وی ساڈا فرض بندا اے۔ آہ پروگرام اے، اسیں اوس نوں وی ادا کرنا اے۔ تے ملک مجاہد حسین کھوکھر اوہ وی شامل نیں۔ ایہناں سارے ویراں دے جیہڑا اعزاز دے وچ اسیں ایوارڈ دینے نیں، جیہڑے میڈیا ٹک ٹاکر اور ساڈے سوشل میڈیا تے کم اچھی بنا رہے، ویڈیو میں بنا رہا، ویڈیو میں بنا لینا۔ بس ایہہ وی آ جان اگر آئے نیں تے نذیر۔ تصویراں بنا لو۔ اپنا پورٹریٹ تے نا ذرا فوکس کر کے۔ جی، السلام علیکم۔ پروگرام سارا ویکھیا میں۔ اک گل دی جیہڑی تسیں سب نے محسوس کیتی اے گل کہ ایتھے سارے کمپیئر آئے نیں، لیکن جنی جان تے جنی ماں بولی نال پیار مینوں الیاس گھمر ہوراں وچ نظر آیا وے۔ زیبی ہنجرا اور انجم سرویا، جنہاں دا پنجاب دی لوک وزڈم، اوہناں دیاں مطلب ہزاراں ویڈیوز اوہناں نے اپلوڈ کیتیاں نیں، جنہاں دا اچیچا جیہڑا ایوارڈ اے، پرمکھ ایوارڈ جیہڑا اوہ، انجم سرویا اور زیبی ہنجرا، ایہناں نوں اچیچے طور تے، ایہہ پورے پنجاب دا مان اے، پوری دنیا دے وچ ایہناں نے پنجابی دی گل، پنجابی جیہڑی لوک دانش اے اوس دی گل، پنجاب دے واہ ویندے معاملے مسئلیاں دی گل، ایہہ دوویں نوجوان اور خاص طور تے زیبی دا پنجابی زبان دے حوالے دے نال وڈا کنٹریبیوشن اے کہ پنجابی زبان دا جیہڑا مقدمہ اے اوہ سوشل میڈیا دے اتے بڑی صدق دے نال، عشق دے نال ایہہ پنجابی دا مقدمہ لڑدا اے اور اپنے پنجابی ہون تے مان کردا اے، پنجابی کلچر تے مان کردا اے۔ تے انج ای انجم اوہناں نوں کہ اوہ اپنا ایوارڈ وصول۔ افضل ساحر کتھے وے؟ افضل ساحر ایوارڈ لے چکے ہو؟ افضل ساحر صاحب دا ایوارڈ اے۔ آ جاؤ بھائی، ترے چلو، ترے چلو۔ بہت سوہنا کم کر رہے نیں پنجابی۔ اللہ تعالیٰ ایہہ جس ماں نے ایہہ پیدا کیتا، اس ماں دی حیاتی ہووے۔ تے اج انجم سرویا صاحب بھائی ساڈے کول بلاک سینٹر لاہور دے وچ اج ایوارڈ دی، وارث شاہ ایوارڈ اوہناں نے وصول کیتا اے اور اوہناں نال السلام علیکم جی، میں تہاڈا ویر انجم سرویا تے میں بہت اج اللہ تعالیٰ دا شکر گزار ہاں بئی مینوں اج ایتھے سدیا ایہناں نے لاہور شہر چ تے آہ کپ دتا، ایوارڈ، پنجابی دا ایوارڈ دتا جی مینوں۔ میں ایہناں دے وی محبتاں دا بڑا شکر گزار ہاں۔ دیکھو جی، میں اوتھے سیگا سیلاب تے، پنجابی لہر دی ٹیم سی، ناصر ڈھلوں صاحب سی، اسیں اوتھے سیلاب زدگان تے اوتھے اپنی ڈیوٹی کر رہے سی، اوہناں دی خدمت کر رہے سی۔ اللہ تعالیٰ نے توفیق دتی تے کل اوتھوں ٹیلی فون آیا بئی اپنا ایتھے ایوارڈ شو آ، اسیں اوتھوں آ گئے ایتھے سدھا تے ایتھوں واپس فیر اوتھے جانا۔ تے میں ایہہ کہوں گا بئی اپنا جیہڑا پنجاب ڈب رہیا اوہدا آپاں خیال کریے، ایہہ موقع بئی اوتھے جنے دوست ہے اپنے طور تے جا کے اوتھے اپنی ڈیوٹی دؤ۔ ستلج دریا تے اوتھے بڑی دنیا ڈبی اے، بڑے پنڈاں دے پنڈ ڈب رہے آ، پنجاب ڈب رہیا ساڈا۔ اللہ تعالیٰ اوہنوں اپنے حفظ و امان چ رکھے۔ تے باقی آہ جیہڑا اللہ تعالیٰ نے عزتاں نال نوازیا، اونج دیکھن نوں چاہے ایہہ ایداں ای آ، پر ایہہ بڑی وڈی شے اے۔ ہاں جی، ایہہ بڑی وڈی شے جی، بڑی ایہہ عزت آلی گل آ بئی ایڈی دوروں سد کے فیر ایڈے ایڈے وڈے بندیاں نوں ایہناں نے ایوارڈ دتے آ تے اوس لائن دے وچ ایہناں نے سانوں کھڑا کیتا، ایہہ وی بڑے اعزاز دی گل آ۔ تے میں اللہ تعالیٰ دا شکر گزار ہاں تے تہاڈا کہ اج میں ایتھے پہنچیا تے آہ ایوارڈ وی مینوں تہاڈی وجہ توں ملیا۔ میں سب توں بہتا جی شکر گزار رب توں بعد تہاڈا آ، جیہڑیاں نے میری سپورٹ کیتی، جنہاں نے پیار دتا تے اج اللہ نے چاہیا بئی اسیں ایہہ ایوارڈ پنجابی دا لے لیا ہے۔ بس لوڑ آ تے صرف تہاڈی دعاواں دی، ایداں ای دعاواں تے پیار دیندے رہو تے بس ہور کی چاہیدا آپاں نوں۔ دیکھو جی، میں جو کر سکدا اوہ میں کردا رہوں گا، مسئلیاں دے اتے بولدا رہوں گا۔ جیویں ہن ساڈے آہ بلاں دی اگ لگی آ، بندے خودکشیاں کر رہے، دو بندیاں نے ہن دسیا بئی دو بندیاں نے ہن تک خودکشی کر لئی، بل اینے بھیجے ایہناں نے۔ فیر ساڈے اوہ مسئلیاں تے میں پٹدا رہوں گا جدوں تک آہ ساہ چلدے آ، تے کدی تاں سنی جاؤگی، کدی تاں کوئی ساڈے رون ول دیکھوگا بئی ایہہ کیوں روندے آ، کدی تاں کوئی آ کے پچھوگا ای، ہیں۔ اللہ تعالیٰ خیر کرے جی، اللہ تعالیٰ ساڈے ملک پاکستان، ساڈے پنجاب دی، تے اج ادھر ہڑھ آیا، سیلاب آیا، اللہ ادھر وی اپنی خیر کرے۔ ہاں جی، آمین۔ جیوندے وسدے رہو جی۔ اج تہاڈے پیار دا بڑا وڈا اللہ تعالیٰ نے صلہ دتا، ایداں ای پیار کردے رہو تے بندہ تہاڈا شکر گزار ہے جی۔ مہربانی جی، وسدے رہو، آباد رہو، خوش رہو۔